بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، نعمت کدے وچ جی آیاں نوں۔ ناظرین، اج اسیں تہاڈے لئی اچار گوشت دی اک بڑی بہترین جیہی ریسیپی لے کے آئے آں۔ ایہہ بڑی ہی آسانی نال بندی اے تے بڑی ہی بہترین تے مزیدار ہوندی اے۔ ایہدے لئی میں 1.5 کلو گوشت لیا، 2 چمچ ادرک لہسن لیا اے، آدھا کلو پیاز لئے نیں، 8 توں 10 مرچاں ہریاں لئیاں نیں، تن ٹماٹر لئے نیں، 1 چمچ سونف دا لیا آ، اک کلونجی دا لیا آ، اک میتھریاں دا لیا وا، 1 چمچ نمک دا لیا آ، 1 چمچ پیسی لال مرچ دا، اک ہلدی دا تے اک کٹی ہوئی لال مرچ دا لیا آ۔ ناظرین، ایہہ سارے انگریڈینٹس تسیں جیہڑے آ نا اک جگہ تے اکٹھے کر لیا کرو، تاکہ تہانوں نا بار بار جیہڑا نا ہانڈی پکاؤندیاں ادھر ادھر نہ جانا پوے، ہیں، چیزاں لبھنیاں نہ پین۔ اس طرح چیزاں اکٹھیاں کر لئیے تے بہت آسانی نال جیہڑا اے نا بندہ کم اپنے نوں وقت تے ختم کر لیندا اے۔ تہانوں پتہ اج کل رمضان دے دن چل رہے، ٹائم تھوڑا اے، اس واسطے کم نوں بہت زیادہ جلدی نال، سپیڈ نال کرنا پیندا اے۔ ایہہ تمام چیزاں جیہڑیاں نیں، ایہناں نوں لے کے تسیں تے اپنی ہانڈی جیہڑی اے چولہے تے رکھ لو، اوہدے وچ اک پیالی جیہڑا نا تیل پا لو۔ تیل نوں گرم کر لو۔ تیل نوں گرم کرن توں بعد اسیں جیہڑا اپنا آدھا کلو باریک پیاز لیا سی، اوہنوں اسیں گلابی براؤن ہون تک بھن لاں گے۔ ناظرین، اگ جیہڑی اے نا ہمیشہ درمیانی بالنی چاہیدی اے، تاکہ نہ ہانڈی سڑدی اے تے نہ ہی اگر زیادہ تیز آنچ وی ہوئے تے چیزاں اچھی طرح پکدیاں نہیں آ۔ میں ہمیشہ درمیانی آنچ دے اتے کوکنگ کردی آں، جیہدے نال بہت اچھی کوکنگ ہوندی اے۔ ویسے وی سیانیاں دا قول آ کہ سہج پکے سو میٹھا ہو۔ ہیں، جیہڑی جے تحمل نال کم ہوندا آ، اوہ بہت اچھا ہوندا، اوہدے نتائج بہت اچھے ہوندے آ۔ آ لو، ساڈا پیاز جیہڑا اے نا گلابی براؤن ہو گیا اے گلاں گلاں دے وچ۔ ہن اسیں ایہدے وچ گوشت پا کے تے اوہنوں بھناں گے۔ ادرک لہسن پا تا، ادرک لہسن پا لو، ایہنوں بھن لو۔ بھن کے فیر ایہدے وچ گوشت اسیں پا کے اپنا بھناں گے۔ اوہنوں نا ہلکا جیہا براؤن کرن تک بھناں گے۔ گوشت نوں بھنن توں بعد اسیں ایہدے وچ جیہڑے مصالحے پاؤنے نیں، کہ بعض لوک جیہڑے نیں نا ایہہ سونف، کلونجی، میتھرے، ایہناں چیزاں نوں پیس کے پاؤندے نیں۔ تے میں جیہڑی اے، میں تے ہمیشہ ثابت پاؤندی آں، کیونکہ پیس کے پاؤن نال نا تھوڑا جیہا نا ٹیسٹ جیہڑا اوہ تیز ہو جاندا اے، جیہڑا ہر بندے نوں پسند نہیں آؤندا۔ جدکہ جدوں اسیں ایہہ ثابت مصالحے پاؤندے آں، اوہدے نال بڑا ہی اچھا درمیانہ جیہا ٹیسٹ رہندا وا، ہیں، تے اوہ خراب نہیں ہوندا۔ گوشت نوں اسیں ہن اچھی طرح بھن لاں گے، تاکہ ایہدے وچوں نا کسے قسم دی نا سمیل نہ آوے، کوئی شان نہ آوے۔ ٹماٹر تے مرچاں اسیں گوشت وچ پا لئیاں نیں تے ہن آہ جیہڑے نا ثابت مصالحے جیہڑے نیں اوہ پا لئے نیں۔ مصالحے نوں اسیں بہت اچھی طرح بھن لینا۔ بھن کے ایہدے وچ جیہڑا نا اک پیالی دہی دی پا لو۔ دہی نوں تسیں اوہدا پانی خشک ہون تک نا جیہڑا گوشت نوں بھنو، تاکہ دہی دا پانی وی سک جائے تے کجھ جیہڑا نا گوشت وی گل جاوے۔ دہی جیہڑا اے نا اوہ ایہنوں بہت زیادہ ایہدے وچ سواد وی پیدا کردا تے گوشت نوں گلن وچ مدد وی دیندا اے۔ پانی دا چھٹا مار کے اسیں ایہنوں دم تے دے دتا سی۔ 5-7 منٹ دے دم توں بعد جیہڑا اے نا ساڈا گوشت جیہڑا اے نا بالکل پک چکیا اے۔ ہن تسیں ایہہ اپنی ڈش وچ کڈھ کے تے ایہنوں ادرک تے دھنیے نال گارنش کر لو۔ سلاد نال، روٹی نال، نان، چپاتی نال، کسے وی چیز نال یا چاولاں نال وی تسیں اچار گوشت جیہڑا نا کھا سکدے جے، ابلیاں چاولاں نال۔ ناظرین، ایہہ تسیں جیہڑے ساڈیاں ریسیپیز ہوندیاں نیں، ایہناں نوں ویکھ کے فیڈ بیک ضرور دیا کرو، تاں ساڈیاں کمیاں کوتاہیاں جیہڑیاں نیں نا، ایہہ سانوں دسیا کرو تاکہ سانوں اپنی اصلاح کرن وچ آسانی ہووے۔ چینل نوں لائک تے سبسکرائب کریا کرو۔ ہن اجازت دیو، اللہ حافظ۔